میں لالی موجے نہ دریا نہ دریا نہ پانی یوسف پہ ہوتی نہ زلیخا دیوانی گلشن نہ گلشن کے پہلو میں مالی بوٹا نہ پتا نہ پتے نہ ڈالی عشق اویسے نہ بانگے بھی لالی پھولوں میں رنگت نہ رنگت میں لالی موجے نہ دریا نہ دریا نہ پانی یوسف پہ ہوتی نہ زلیخا دیوانی پاک پتن گنج شکر نہ خواجہ نہ لاہوروں میں داتا ولیوں کے راجا نہ گجرات میں دولہ والی کے راجا نہ بغداد میں شیخ جیلا سمدانی نہ مولا حیدر نہ حیدر کا جانی نہ مسجد نہ مندر نہ کعبہ کلیسا نہ دیرو حرم نہ موسیٰ نہ عیسیٰ ارے اگر محمد نہ ہوتے تو کچھ بھی نہ ہو آنکھاں فلک خوبصورت سجایا نہ ہوندا کسے شے دی ایتھے سایا نہ ہوندا نہ اے عرش کرسی نہ اے چند تارے شب و روز تے اے نہ ہوندے نظارے ہوا اے نہ ہوندی نہ ہوندا اے پانی نہ ملدی کسے نو اصل زندگانی نہ جنو بشرتے نہ کوئی پرندہ حیاتی مماتی نہ مویا نہ زندہ نہ حوراں دے کسے نہ آدم نہ ہوا نہ یعقوب یونس نہ یوسف زلیخا نہ تختہ دے تاجاں دے سلطان ہوندے نہ محلہ دے والی نہ دربان ہوندے ربی الاول داجے نہ ہوندا مہینہ کنے جاننا سی مکہ مدینہ نہ میلاد ہوندے نہ اے نات خانی علماء نہ ہوندے نہ اے خوش بیانی نہ عرشی نہ فرشی نہ خاکی نہ نوری زمانے تے خجوی نہ ہوندا ظہوری بھئی کسے شہر چے کوئی ادیب آوے تے وہ آ کے پتے ادیباں دے پچھ دائے کسے شہر چے کوئی طبیب آوے تے وہ آ کے پتے طبیباں دے پچھ دائے کسے شہر چے کوئی نقیب آوے تے وہ آ کے پتے نقیباں دے پچھ دائے بھائی ناصر عباس صاحب اور پورے پنڈال دے اندر میں او بندہ تے وکھانا جڑا ہاتھ نہ چاہے تے سبحان اللہ نہ بولے کسے شہر چے کوئی ادیب آوے تے وہ آ کے پتے ادیباں دے پچھ دائے کسے شہر چے کوئی طبیب آوے تے وہ آ کے پتے طبیباں دے پچھ دائے کسے شہر چے کوئی نقیب آوے تے وہ آ کے پتے نقیباں دے پچھ دائے بس اکو لال آمنا دا جڑا آ کے پتے غریباں دے پچھ دائے میلاد ہوندے نہ اے نات خانی علماء نہ ہوندے نہ اے خوش بیانی نہ عرشی نہ فرشی نہ خاکی نہ نوری زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ آئیاں مکے دے ول سی بہت دائیاں ہر دائی آ کے اپنا نصیب لے گئی سی مال و زر دی سب نو ضرورت کوئی امیر لے گئی کوئی غریب لے گئی سب تو چنگی حلیمہ رہ گئی جڑی آ کے رب دا حبیب لے میں کوئی بندہ بنجر رکھبے کو آباد کرا کے خوش ہوندا ہے کوئی قیدی پنچھی قید وچوں آزاد کرا کے خوش ہوندا ہے اوویں نوکر عامر مدنی دا میلاد کرا کے خوش عامر مدنی دا تھر دے بیٹھو بڑی مہربانی اوویں نوکر عامر مدنی دا میلاد کرا کے خوش ہوندا ہے میں پچھیا ونجتے کعبے تو مختار محابہ امدا پائے میں ہن تک جملے تے زور لایا ہے کج وج کے وج وج کے لایا ہے انہاں دا پتہ نہیں ساؤنڈ دی آواز ہی نہیں ہے پتہ نہیں لگدا بھائی انہاں صرف خالی ہاتھ چانی ہے خالی میں سیرے لائے نے کہ سبحان اللہ آکھے نے میں ہن تک زور لایا ہن زور نہیں لانا اے جملے دے اندر اتنا زور ہے ویکھنا کیویں زور لا کے بول دے نے میں پوچھیا ونتے کعبے تو مختار محابہ امدا پائی خوشحال ماحول چ جھمدا پئی زہرا دا بابا امدا پائی کعبے نے یار جواب دیتا دیدار صحابہ امدا پائی میں کیوں نہ عامر وجد کراں کعبے دا کعبہ امدا عامر وجد کراں میں کیوں نہ عامر وجد کراں کعبے دا کعبہ امدا پائے آخری شعر سنو اودے نال اگلا حوالہ کڑی سماتن دے والے جس ویلے اما آمنہ پاک نے سرکار کو اپنی گود دے اندر چاہتا حضرت ایتھے چلن دینا حضرت جبرائیل علیہ السلام دی سرکار دے چہرے تے نگاہ پئی حضرت جبرائیل نے آکھیا بی بی آمنہ چن جے چہرے تو پردہ ہٹایا جو ہے عرش تائیں اے دے چمکن دی دس آ گئی ہے چن جے چہرے تو پردہ ہٹایا جو ہے عرش تائیں اے دے چمکن دی دس آ گئی ہے چن جے چہرے تو پردہ ہٹایا جو ہے عرش تائیں اے دے چمکن دی دس آ گئی ہے ہن جڑے بندے نے ہاتھ نہ چایا میں سمجھا گا یا تے او دا ہاتھ کوئی نہیں یا سرکار نے ہاتھ پسند نہیں کیتا سارا دن بیٹھ کے بولو داد چھوٹی ہے اگلے جملے چ لکھن والے دی محنت زیادہ ہے حضرت جبرائیل سرکار دے چہرے تے نگاہ پئی حضرت جبرائیل نے آکھیا بی بی آمنہ چن جے چہرے تو پردا ہٹایا جو ہے عرش تائیں اے دے چمکن دی دس آ گئی ہے میں بھی یوسف جے سونے تا ویداری ہاں پر محمد نو ویکھن دی چس آ گئی
سونے تا وے داریاں، میں بھی یوسف جے سونے تا وے داریاں، پر محمد نو ویکھن دی چاس آ گئی ہے، پر محمد نو ویکھن دی چاس آ گئی ہے۔ حضرات ملتمیس اپنے مان دے اندر اگلا معتبر حوالہ، میری مراد محترم بھائی زاہد نور اتاری قادری صاحب آقا دی حضور اپنی حاضری نو حضوری دی منزل تک پہنچان گے، تسا ایک نعرہ سناؤ، نعرہ تکبیر۔ اچھا غالباً دوسری حاضری، پہلے بھائی ناصر عباس صاحب دے گھر اس علاقے دے اندر، پھر ایتھے حاضری ہو رہی ہے، تے میں دوسری دفعہ آیا، ہاتھ جوڑ کے التماس کردا، ہر شے دی بھاویں تھوڑ دیو، خدا دا ناں یہ گوڑے تے چھوڑ دیو۔ تے بندہ چاہے دے ہوٹل چ بندہ حضور دے ذکر چ بیٹھے، دعا کرنا جڑا با ادب ہو کے نبی دے ذکر چ بیٹھے، اٹھن تو پہلے آپ بھی بخشیا جائے، او دا ماں پی بھی بخشیا جائے۔ نعرہ تکبیر، سارے ہاتھ چا کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت۔ یا اللہ اس بندے دا قیامت دی فجر تک کفن بھی میلا نہ ہوئے، مر کے قبر جائے بوت راب دا صدقہ، قبر دی مٹی بھی ہوتا حیا کرے، جڑا تیرے حبیب دے ناتے ہاتھ سلامت دے غازی عباس دے کرتے ہتھاں دا صدقہ، ہاتھ جا کے بولے سیر دی پوری طاقت قربان کر کے، ماں تے پیتے کھیر دا حق ادا کر کے اچا بولے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ قسم قلم دی جدان لکھے نام کملی والے، تو لفظ پیندا نجفت والی مدد کرے اندر نجف، تو اپنے خیال گھندا خدا وسیلے دا آپ کہہ لے ساڈا وسیلہ نبی دا دارے، نبی تو گھننا علی تو گھننا، نبی تو لما علی تو لما، نبی تو پینا علی تو پینا، گال ہی کوئی جو ہی کو گھر رے، فلک تو مصرے نزول تین دن درود پڑھ کے سنبھال گھندا، جدان بھی کوئی مشکل آوے علی دے نعرے تو ٹال گھندا، پہلے بندے تو لے کے آخری بندے تک، تے تو لے کے بھائی تک ایمانداری دے نال سینے دی پوری طاقت قربان کر کے اچا بولو نعرہ حاضری خان مصطفیٰ بھائی زاہد نور اتاری قادری صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا